جی السلام علیکم جی ویلکم ٹو ملا پیجن کلب تے تمام دوستاں پرانا دا جناب شکریہ تے جڑے پرا چینل لائک کر دے نے تے جنہاں دوستاں نے سبسکرائب کیتا جی تھینک یو جنوں اے جی اپنے جناب ویڈیو کون تے نستا جی اے ماشاءاللہ رونداں لگیاں نے ٹھیک ہے جی اوکھڑا ٹائم آ گیا جنہاں دا Gracias.